منزه عن شريك في محاسنه فجوهر الحسن فيه غير منقسم مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير اس بات دی سونی محفل اللہ قبول فرمائے میرے تواڈے سمیت کوئی حضور دا غلام خالی نہ جاوے اللہ سب دیاں جھولیاں رحمت سونے پیر آئے بیٹھے میں نے حکم دیتا شہزادے پیر محمد محفوظ حسن صاحب دامت برکاتہ القدسیہ اور حضرت قبلہ عزیز محترم شیخ مبشر حسن سونے خواجہ صاحب قبلہ دریا خان تو جلوہ فروز جڑے پیر شباب ہوئی فیض آپ دے بھی میں قدم چوبے سبق سنامنے اللہ شہزاد گانو سلامت رکھے سلام سبحان اللہ تے آمین ہے تو مجھے سن لیں بالکل سادی جائی گفتگو ہے میں کوئی علامہ بندہ نہیں ہے میں نے جانتی ہوں موٹی دبان اللہ جٹ بندہ جٹا کی ہیں گلہ کرنی ہیں اللہ پاک فرماندہ ہے اے میرے پیارے جڑے نا اے دنیا چرمین موڑی مبارک ہے نا آخرت تے برزخ چرمین موڑی مبارک ہے لہم البشرا فی الحیات الدنیا و فی الآخرہ مالک فرماندہ ہے اے دنیا جی برکت آلین آخرت جی برکت آلین گنگا بول نہیں سکتا ران مرید نو چھٹی کوئی ماں دا مرید بیٹھا تھا اچھی آواز نہ سن قسم ہی نے جے ران مرید بولیا تھا اممہ دا کو خادم ہے تو میں سبحان اللہ سنا جتنے پڑھن والے سونے آئے بیٹھے جیڑا ہی ناندی واری سبحان اللہ آخرا نے اوہ میری واری آخرا ہوئی ناندی واری ہمیں چوپ بیٹھے رہے سینے دا زور لاچا میں جملہ پیش کیتا ہے صاحبان قال و حال موجود ہیں جنہاں دی نظر دل تے ہوندی ہے اوہی ہیں جنہاں دی نظر زبانہ تے ہوندی ہے اوہی ہیں تے صاحبانو قال و حال دی موجودگی ہے میں قرآن دا ترجمہ سچا پیش کیتا ہے کہ دنیا چرمین واتوی برکت آلین آخرت چرمین واتی برکت سچی حدیث سے پڑھا مت کوئی آکے بے تفسیر بھی رائے کیتی بیٹھا ہے سچی حدیث ہے نبی پاک علیہ السلام فرمایا اِنَّا برکت الصالحین جاریت بعد مماتہم کما کان فی حیاتہم حضور فرمایا ولیاں دیاں برکتاں جی میں زندگی ہے جاریاں قبر اچ ونجن تو بعد بھی انہیں جاری ہے سبحان اللہ یہ دی آواز اچھی میرے سمیت مدینے پاک دا پہلا لمحہ جیڑا بڑھڑا داڑی منا کے اتے پھٹکڑی مال کے نون دی کریم لکا کے ملیندہ اچھو پروے باقی سبحان اللہ کچھ لائے کے جامنا آپ پیٹھوں شکل نبی پاک دے غلام علی بنا کے جا جیڑا ناراض ہے ہو دی مجبوری ہے باقی سبحان اللہ اے اللہ والے خلوت اچ لین دن جلوت اچ دین دن خدا دی قسم سبحان اللہ خدمت گٹ یہ بھی ذہن اچ رکھیں اللہ پاک جی میں آئے کیل ٹھوکن پہاڑاں آلے بس زمین نہ ہلے یہ زمین دے اتے پہاڑے میخہ ہیں تاکہ زمین حرکت نہ کرے قرآن دا فیصلہ اے اللہ والے بھی خدا دی قسم اے دنیا قائم ہی نہ دے صدقے کوئی پتریر آیا بیٹھا تھا حدیث نوٹ کر لا تقوم الساعة حتى يقال اللہ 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 حضور فرمایا جائیں جب تک اللہ اللہ کرن والے موجود ہیں قیامت قائم نہیں ہو سکتی علی قاری فرماندل ثابت ان بقال عالم بے برکت عبادہ الصالحین اتھو معلوم ہوندہ ہے کہ دنیا قائم ہی ولیاں دے صدق مولوی اشرف علی تھانوی وڈا مولوی یہ پترے راندہ او آدھا ہے جیڑا کسے کامل دے ہاتھ دے دے وے مرد دم تک شیطان او دا ایمان کھاس نہیں سکتا اوہ ساڑے نال مناظرے مبالے پیچھے پہلے اپنی منجی تلے تا ڈگورا پھیرو اللہ میری حاضری قبول کر نعرہ تکبیر نعرہ رسالہ نعرہ تحقیق نعرہ حیدری علماء حق اہل سنت یہ میں تُسا چاندے ہو نا مولوی زور لاوے چاسا وے مولوی چاندہ ہے تُسا ہی کوئی سبحان اللہ کو ساڑا کلے جائی تھرے دے چاس مہینوں نہ آئی تراسو تُسا ہی رڑے تھے سینے دا زور لا اچھی آواز
بے نیاز فرماندا یا ایوہ الذین، اور تسا ٹھیک ہو تو سپیکر بھی گڑ گئے، ایدی آواز اچھی کر، پرلا یا اولا جیڑا تا ہے، سبحان اللہ۔ بے نیاز فرماندا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وکونوا مع الصادقین، ایمان آلیو اللہ تو ڈرو سچیاں دے نال رلو۔ جڑے پتریرے نہیں خدا دی قسم ہے سرے دے کوڑے، اللہ دی قسم ہے، میں قسم چاہے بیٹا فیصلہ تو آڑے کول کراؤنا میں مطلب میرے ہوتے کرولا کرتے۔ چشتی صاحب جی یہ جڑے درباراں دے اوتے اٹے گھٹے نظر نیاز منتا منوتیاں تے چڑھاوے تے سبیلاں تے لنگر، اے شرک نہیں حرام ہے ہی۔ مکمل مولی جی تو آڑے پلے تک آنکھ نہیں ڈالدا یعنی او کی میں کہ اوقاف دے جتنے ملا ہیں سارے انو تنخواہ درباراں دے چڑھاویں جو پہیاں مل دیاں، کوئی مسلک دا ہوئے ادو حرام آتے نہیں ادو رڑکی امدے نہیں کوجتا ہے، یا حرامہ کون چھوڑ یا تنخواہ لمن چھوڑ، تو آڑے بننے سانجیو سن چوپ روے آ سینے دا زور دا اچھی آواز، یہ بھی آواز اچھی ہو دے رزق اچ برکت، عمر اچ برکت، صحت اچ برکت، ایمان اچ برکت، خواجہ سعد الدین پاک دے فیض تو چھولیاں بھر کے جاوے میرے سمے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ ایمان نال ایڈے لاجپال ہوندن سنی ودیو بٹھواں ڈٹائے پیا نالی یا کھالے چ او ٹوبیاں ودا کھاوے۔ خواجہ نظام الدین محبوب الہی پاک تشریف لے آئے ڈٹھو نے بھائی راجبہ ہے کسی ہے تے بھائی ٹھواں ٹوبیاں ودا کھاندہ ہے، آپ جو انگل مبارک پائی نا بینو باہر کٹنا اس نرم زمین ڈٹھی اور ڈانگ ٹھوک کٹے، آپ دی انگل ہلی اٹھائے پہ آپ موڑ چایا اس موڑ ڈانگ اخیر آپ انج لاپ بھار کے باہر کٹ سٹیا، مریداں کیا سائیں تو صحیح کریم لوگ ہوندے ہو او ڈانگ مرندہ تو سو دی جان بچائیں دے ہو، فرمایا او اپنی عادت تے مجبور ہے استغاث۔ بسم اللہ ایڈے کریم ہوندن بھائی نانو کو ڈانگی ماری رکھے، میرے پیر آکھے آؤ اپنی عادت تے مجبور، میں اپنی عادت تے مجبور، او دا کام میں ڈانگ مارنا، ساڑا کام میں ڈوب دیا مترا جاونا۔ زندہ باد سینہ دا زور لاچا، لیکن بھائی اسی تجھے بندہ میں فیض انہ کریمہ کو لے ونڈنا تو آنو ہے، 4 شرطائن مرید ہومن دیاں۔ پہلی شرط صحیح العقیدہ سچا سنچا سنی ہوئے جو سنیاں تو علاوہ کسے فرقے جوالی ہے ہی کوئی، اے جنے اینو 70 سال ہو گئے بسترہ چاہنے ہم آکھا انہا دا کوئی دربار جنے بغیر دربار دے اہل اللہ ہیں، اہل اللہ تا دربار ہوندہ جاگ رہے ہو۔ اللہ پاک دے فرماندہ تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہ، قرآن ہے، اللہ پاک فرماندہ ہے میرے جیڑیں او بستریاں تو علیحدہ راندیں، یہ قرآن دا فیصلہ ہے، یہ قرآن ہے سچا۔ اللہ پاک فرماندہ جیڑے میرے او بستریاں تو علیحدہ ہو کے میری عبادت کریں دیں، اے مسیح تے تھبا بھری پائیں بسترے رو، ایک ہی دو اللہ تو ان سمجھ نہیں آمنی سبحان اللہ کیا ہوگا، قرآن پڑھا چکلے جا ٹھار پڑے۔ بے نیاز فرماندہ من یضلل فلن تجد له ولیا مرشدا، یہ دی آواز اچھی اللہ کرے دا ایک پوتری دھی قرآن دا قاری عالم بن۔ کریم فرماندہ من یضلل فلن تجد له ولیا مرشدا، مالک فرماندہ جنہاں نو گمراہ کراں نہ ولی دینا نہ مرشد دینا، معلوم ہے رب دے فیصلے نال حق تے او ہیں جنہاں دے کول ولی بھی ہیں مرشد۔ روئے زمین پھر وہیں کو ایک دربار تا پترے رہا بھی کھا چاہ، ایک اور پارٹی آئیے او زبردستی دربارہ تے قبضے شروع ہو گئے۔
تو سمجھ نہیں آمنی سبحان اللہ اکبر چستی یہ قرآن پڑھے کتوں پڑھا وہ جڑی جڑی آیت آئی کھلوتی ہے بھائی نبی ولی مددگار کوئی نہیں میں کہا پڑھنا ڈاڈی لیکن تیرا مفہومی میں تین سمجھے سمجھے تو غلط سمجھے بے نیاز فرماتا ہے مالکم من دون اللہ من ولی ولا نصیر اللہ فرماتا من دون اللہ تو آڑے کوئی ولی مددگار نہیں اور مولوی یاد ہے اس تو مراد نبی ولی ہے لہذا من دون اللہ نبی ولی کوئی نبی ولی مددگار نہیں میں کہا حیا کر سچی حدیث بخاری پاک دی شرار و خلق اللہ انطلقوا الى آیات نزلت فی الکفار جعلوها علی المؤمنین نبی پاک فرما جیڑیاں آیتاں کافران تے لتھیاں اسن جیڑا مومنہ تے پڑسی اور بدترین آدمی اور سی دے اللہ نبب حدیث بخاری دیوں میں مجرم چور چوری کرے ہاتھ کٹو مولوی جھوٹ بولے زبان کٹو اے آیت بتان دے حق کے چھے دلیل میں پہ دینا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم اللہ دا جڑے من دون اللہ انہیں جہنم دا ایندہ نے جہنم دا بالا نے ملا قرآن نے من دون اللہ نو جہنم دا بالا نہ کیا ہے اگر معاذ اللہ من دون اللہ تمراد نبی ولی ہیں تر پیوئی تے تفسیر کرتی اگر نبی ولی معاذ اللہ جہنم دا بالا بنے تو جنت چکا ہے معلوم ہویا من دون اللہ تمراد نبی ولی نہیں اے ملا بتا لی ایت پڑھی آئی میں پڑھا مومن آلی آیت سبحان اللہ ایڈے ڈھلے سبحان اللہ کوئی کو پڑھ سکتا پلے بننی آیت بے نیال فرماندہ من یلعن اللہ فلن تجد لہو نصیرا اللہ فرماندہ جنہاں دے ہوتے اللہ دی لعنت ہو ونجے انہاں دا کوئی مددگار نہیں قرآن تا دا لعنتیاں دا کوئی مددگار نہیں مولوی جی تو آڈا کیڑا ٹولا ہے اللہ میری حاضری قبول کر نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری ابن مفتی صاحب میں کوئی سلوڑے نہیں پڑھ رہا قرآن پیش کر رہا اللہ فرماندہ لعنتیاں دا کوئی مددگار نہیں ہن مومنہ دی سن کریم فرماندہ انما ولیکم اللہ ورسول والذین آمنوا الذین یقیمون الصلاة ویؤتون الزکاة وهم راکعون ایڈے کوئی سلوڑے ہیں تے ہیل گئے ہو قرآن والے پاس ہی کوئی توجہ کر یہ انہیں پتھالو جی تے پیالو جی تے نکالو جی تے دکھالو جی اے زوالو جی وہ قرآن والے پاس ہی بڑی بڑی مشہور گل ہے لیکن دا فائدہ چکے بڑا ہے تاں پر میں کریں دا پیا ہون جناب جڑا نا سویرے سویرے سوانی مرد رال کے بالا نو پیک کرنا پوائنٹ بوشٹچ موڑنا نو جناب ناشتہ کرامنا موڑ جناب لدنا موٹر سیکل تے مکہ کی دے جنہیں انگلیش میڈیم سکول سٹیں مکہ ایک نو تا قرآن دے در سے چی سٹی بنی جنہیں اسے پارو تا انو بابے دے دربار تے صدی ہے بھائی تو اسانو بھکھا مارے آئے ویک اپ ٹو ڈیٹ نہیں آئے پائلٹ ہی آئے ڈی ایف پی آئی اے ایس پی آئی اے کمیشنر ہی ویک او دے موجہ مدے کریں دنی جنڈے ہی گڑیاں لگی ان سلوٹی مریند میں کیا ہوئے گال سن ہر میک میں اللہ پکھا مرے آج تائیں کو مولوی پکھا نہیں مرے فلانا پائدہ مربع آسوفی ہے لاکھ جو بیل دا ٹویل دا آیا ہارٹ فیل اللہ نہ کرے فلانے دا پائپ ٹکر پورا نہ ہوندہ 4 بالا نہرے سٹی آیا دریاج آپ ہی چھلانگ مار گیا پوترہ نو کو سٹے آپ نو فیر مار گیا کدا ہی نہ سنے ہو سی جو مولوی بھکھا مرے ہوئے بلکہ تو سنجاٹا دے ہو کہ فلانے مولوی ایڈا کھادا کہ راج کے مر مولوی راج کے مرے تا مرے بھکھا مرتا نہیں وہ ساری اولاد دے دیتی ہے جیدے بھکھے مردے ایک تائی دے دے جیدے راج کے سبحان اللہ کیوں چشتی صاحب کیا بات ہے تو آڑے پچھڑمن تو ہی صدقے جاؤں سبحان اللہ زندہ بات سبحان اللہ آنکھ سے دماغ ٹرس پہلی شرط صحیح العقیدہ سچا سچا سنی ہوئے پیر
دوئی شرط فاسق مولن نہ ہوئے او دا کوئی قول عمل فعل شریعت دے خلاف نہ ہوئے ظاہر او دا ٹھیک ہوئے تری شرط ضروریات دین دا عالم ہوئے چاہے پڑھ کے چاہے کسے دی نظر نہ چوتھی شرط کڑی نال کڑی ملی ہوئی ہوئے سلسلہ منقطع نہ ہوئے اے اپنے شیخ کریم دے مرید انہاں دے شیخ اپنے شیخ کریم دے مرید انہاں دے شیخ اپنے شیخ دے یاری والا پیر آدھا یاری والا غوث پاک اے چار شنطہ ویک کے تو مرید ہو من یہ پورے سلسلے کوئی بھی کامل نہ آیا علم یکن جیدن فانا جیدن یہ پورے شجرے کوئی بھی کامل نہ ہوئے میں یاری والا تا کامل بیٹھا نعرہ تکبیر ہاتھ بلند کر کے نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری نعرہ غوثیہ لجبا علماء حق اہل سنت آج اے وانڈی کرانچا جو جنت وہ ویسی انشاءاللہ جڑا کسے کامل دا مرید ہو تو سن تو سمجھ دے ہو با کوئی نہیں چلو ٹھیک ہے پیر دا مرید ہو گیا ٹھیک نہ تو نہ صحیح نپتی تو پئی ہے عالمہ دی موجودگی میں فیصلہ کرنا ہے غلط ہوئے گریبان پکڑ کے تلے لا دے میں جے صحیح ہوئے تا کسے شیخ کامل دے ہاتھ دے یوم ندعو کل اناس بامامہم یہ مرضی تفسیر چاہ 1400 سال پہلے 1200 سال دی جیسے کوئی فرقے کوئی نہ جیڑی مستند ترین تفسیر چاہ اکثر ہی پہ لکھ دیں کہ امام تو مراد امام طریقت ہے قیامت رہ دیں پیر دے ناتے آواز پمنی ہے کہ سونے سادو دین دے مریدو آونجو دے جلوس پیر کی عادت کر کے جنت لے جا رہے ہیں یوم ناشر المتقین الی الرحمن وفدا یہ قرآن ہے اللہ پاک فرماندہ اسا تو انو جنت جو گلنا ہے متقیانو تو اسا تو انو جلوس بنا کے وفد بنا کے ملا جی جلوسی منو جے جنت بجانے پیری منو جو پچھو کسے کیا بات ہے سبحان اللہ قرآن دا فیصلہ میں سنا ہے گھبرا تو انو پائے گئے 036895 0 میرا لمبر ہے کسی لو تکلیف ہوئے میرے نال گال کراوے مولا دی جی میں ظاہری حکومت قائم ہے یہ باطنی حکومت ہے 300 ولی ممبر ہوندہ ہے پوری دنیا دی روحانی اسمبلی دا جی میں تو تھک گئے ہو تو بس آئے ہونا اسمبلی ہے بس سینٹ وزراء عمراء رؤساء وزیر اعلیٰ وزیر اعظم جی میں عہدے اتاں انہیں روحانی اسمبلی دا 300 ولی ممبر ہوندہ ہے او دے اتے 40 ابدال ہوندن 40 ابدالان دے اتے 7 اوتاد ہوندن 7 اوتادان دے اتے 5 کتب انہاں 5 کتبان دے اتے ایک کتب عالم یاری اعلیٰ پیر نبی پاک ولایت دا فیض علی پاک نو دن علی پاک غوث پاک نو دن غوث پاک علاقے دے کتبان نو دن کتب علاقے دے اوتادان نو دن اوتاد ابدالان نو دن ابدال ولیاں نو دن سوالیاں دے ہاتھے جا دینے مدینے دا فیض نصیب لجپا آستانے علیہ حسنی رسالے کا بادشاہ سبحان اللہ چس آ گئی یہ کلیجہ ٹھر گیا میرا ہی ضمیر مطمئن ہے کہ میں جھولی ایک کچھ پہندا بیٹھے چشتی چلو ہون مرید تقرا گھتی آئی پر ہون ویکھ قیامت علی دیں اسانو بھلا اے پچھنے سن توجہ نہیں میں کہ قرآن چا پڑھنے سبحان اللہ سورہ میں پڑھ بے نیال فرماندہ الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین یہ پرانیاں تقریر نہیں آج تک نمی کریں دا بیٹھا تے قرآن تا پرانا نہیں قرآن دا تے ایک لفظ سچا موتی قیامت تک واسطے جس سے لئے پڑھے ہی نہیں معلوم ہوں جو آج لوہے محفوظ ہوا تھا سچ ہے سبحان اللہ میں مڑ قرآن پہ پڑھنا میرے آل فرماندہ الاخلاء یومئذ بعضهم لبعض عدو الا المتقین اللہ فرماندہ قیامت والے دن ساریاں سنگتاں یاریاں دشمنیاں ہی تبدیل ہو بھئی سن ولیاں دی یاری قیامت چی برقرار اچھا چلو چشتی اے تا چلو ٹھیک ہے قیامت والے دن انہاں دی رفاقت غلامی برقرار ہو سی پر آپا نو جنے جنت لائے دے سن مکہ ڈاٹی لائے دے
میری گل سن سیدھی سیدھی کرے ساؤں میں کہا کار جنہیں انہاں نو ڈائی سی تا سانو لائے دے سے یہ انہاں نو ہی نہ ڈائی میں کہ موڑی تا خیال ہی کر جو انہاں نو نہ ڈائی وے خدا دی قسم جنت ولیاں دی وراثت ترک کر سچ بہت قسم میں چاہنا گبراہ تو انو پائے جاندے میں قرآن چا پڑھنا کوئی دوے مسلک دا جڑا آتے دی بریلی بھی سلوڑے ملوڑے آج سننی قرآن پڑھ دا بیٹھے ایتھے لکھ آیت بے نیاز فرماندہ تلک الجنت اللتی نورث من عبادنا من کان تقیا سبحان اللہ کیا کہنے موڑو وہ پرانی کرے سند بندہ ایک نہیں لپڑائی ایک بوڑھے کول میں پوچھ گتیا میں کہا یار جو داڑھی منائن ہے تے اے جڑے ڈینٹ پہ ودن اتھو کی میں منائن جڑے تینو کیا پتا میں کہا دیو جا پتا جڑے این کر کے پھوکا برینے اتو مون لئی اے پھوکیا نال منائی کلوت پئی تے جائے بارو منامنی کرو تو دیا پہ منی جدہ نماز پڑھ دے آئے تو آڑیاں بیویاں شربت دے گلاس بھر کے تلی تے رکھ کے دین دیاں بھائی سونا شہزادہ ظہور و رسن زندہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، خواجہ ظہور الحسن صاحب آخر تک جب بیچارنے اس کو پرانا رسالت دیا ہونا دیا دیا سبحان اللہ یک میرے جملے پلے بننے ادو سون کے ادو کٹنے نہیں ہاں پیر پہ آجا پا میں پرانیاں کیتیا جولی اچ پا موتی ایک کل میں پوچھ گاتے ہیں مقام ماں جیندی ہے مہربانی حضور مہربانی ماشاءاللہ سونے محبوب الحسن سبحان اللہ تعالی چستی میں پوچھیا میں کوئی اماں جیندی ہے یعنی جیا میں کو خدمت شدمت نہیں یعنی پاؤ دہی سج گئی پئی میں کہا اممہ دا گئی پہ یہ پھر آدھے ہی سچ ران مریدہ تیرے ہی سچ مکالا آیا پہ رنہ لب دیاں ماما نہیں لب دیاں جیڑا کتا مانو سکے دیندہ چوپ رہے باقی اچھی آواز رہا صبح کیا کہنے کیا مت حدیث سے پڑھا کہنے امام الانبیاء نبی پاک علیہ السلام فرمایا من قبل رجل امی فکانما قبل عتبت الجنہ سرکار فرمایا جائے ماں دے قدم چمے یقین کرے جنہ دی چوکھڑ چم لے ایک مہین پریا کے چستے اے جو ہون پیر نو جھوک دے اے جو مزار چمن واسطے جھوک دے یہ سرہ کا ہے سرہ کا ہے جنہیں جی یا سیروک میں کہ گال سن میں داؤں جاٹ جیا بندہ میں پڑھئے سچی حدیث حضور فرما جڑا ماں دے قدم چومے انہیں سمجھے جنت دی چوکھٹ چومی سوں ہون میں نو دس مولوی اممہ تیری پئی ہوئے ستی تے او دے پیر چومنے ہونی کے کرے سے یہ آنکھیں میں اممہ پیر اتا جا میں جمنے تے کتے تو بڑا گستاخ کوئی نہیں تے جے اممہ لیٹی ہوئی ہے پیر چمے جھکے ملا جی جے بے بے نو جھکن شرک نہیں تو ولی دے مزار چمن اللہ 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 سبحان اللہ تینو بے بے دا جھکن مبارک سانو ولی کامل دے گوڑے چمنے سینے دا زور لے سے دماغ بٹو کیا کہنے یہ دی آواز اچھی رزق اجبر کا تمہارے اجبر کا صحت اجبر ایمان اجبر کا ران واسطے بیڈیاں بیڈ رومیاں کلینہ ملینہ ایئر کنڈیشن گڈیاں بغیچے تے سارا کوئی تے اممہ جیس منجی تے ستی پہ یہ ڈامنی بھی کوئی اگر اممہ بھرا دے سج گئی بھی پئی ہے تو ہی کوئی حیاء کر کدی کوئی چنگی چوکھی چیز حلوہ مانا زردہ پلا یا کوئی ککر مکر پکے تا ایک دو بوٹیاں دے شور برا لا کے بیوی کو لکھنڈیتا لکا کے اممہ نوی پیرا دے کر آجو رتبہ اسی دا سبحان اللہ ران مرید ران کو لو ڈر دے ران بوٹی کھاس لیں دے اممہ نو تو بوٹی کی دے دے پچا گئے ہو اچھا ہن ایک بندہ تواڈے آئے 18,000 دے چوک اچ بائے کے مرکزی چوک اچ بائے کے آکھے یا ابلیس یا ابلیس یا ابلیس 1000 واری بھی آکھے چا کسے نو کچھ نہیں ہونا ان کو فیصلہ ہے تو سجاٹی کرو چا بھائی 1000 واری یا ابلیس شیطان دا نام لیا سو کسے نو کچھ نہیں ہویا تے جی ایک واری یا رسول اللہ کے ہون کیوں ٹھیٹے چ ولے ہٹ پائے
جنہیں تینوں کیا پتا اگر دسو جنہیں یا ابلیس تے قرآن دا لفظ ہے یا ابلیس و مامنا کا اللہ تسجد اذا مرتم مکہ کملو یا ایوہ الرسول بھی قرآن دا ہزار واری یا ابلیس آکے تو تینوں کچھ نہیں ہویا ایک واری یا رسول آکے ڈیڈ مروڑ پائے گئے ادھے کی نہیں زیادہ یاری تے نہیں محبوب دا غلام بن شیطان دیا چشتی میں کہا جی اگر ایک گال سون کار کیڑی کرے نا اے جنہ تُساں بانگا نال جو آج صلاتاں ٹھوکیاں بانگ تے صلات دا کو جوڑے میں کہا جی تُسی وڈے علامے میں طالب علم ایڈا رو بھی نہ پاؤ میں نو سدھے سدھے لفظ دس سوچا بجدہ تُساں جمعے آئے مولوی جی تواڈے کانے جو بانگ آئی آئے جنہیں اممہ آتی آئی آئے میں کہا تواڈا تے بانگ دا ہی کوئی جوڑ مولی جی تیرے کانے جو بانگ آئی ہے نہ بانگ نو کو جویا نہ تینوں کو جویا بلکہ سچی حدیث آتی ہے جس بال دے کانے جو بانگ آوانیے زندگی پر انہوں کدے مرگی نہیں ہو سکتی انداز میرا سادہ پر میری اگر لگا کیا بات ہے جتر رہی ہے چشتی صاحب کیا بات ہے وڈیاں دلیلہ تا دے میں نہیں یہ سونے شہزادے ماں وہ جے ٹاکی دلیل دے ماں چونکہ سونے حکم جے دیتا بکار سبحان اللہ جیڑے مولوی اج بانگ نال صلات نہیں پڑھن دیندے کسے فرقے مسلک دا نام نہیں چاچے مشرف روک کے آئی با کسے مذہب دا نام نہ لویا میں جڑا جملہ دیونا پلے بان سبحان اللہ اے جیڑے مولوی اج بانگا نال صلات نہیں پڑھن دیندے درود نہیں پڑھن دیندے انہاں نو آکو گھروں ذرا تصدیق کرو جس لے بجلی والیاں مدانیاں کوئی نہ تے تواڑیاں نانیاں دادیاں جس لے ہاتھ نہ ریڑ کا ریڑ کے نہ پہلو تہجد پڑھے نہ مر قرآن پڑھے نہ مر ریڑ کا ریڑ کے نہ جتنی دیر ریڑ کا ریڑ کی وے ہاں سونے نبی دا درود پڑھی وے چلو گال بننے لاؤ بھاویں سپریم کورٹ ہی ٹورو اور نانی تواڑی ریڑ کے تے درود پڑھے تو سب بانگ نال نے پڑھن دیں دے یہ ریڑ کے نو کچھ نہیں ہویا تا ہوندہ بانگ نو کچھ نہیں درود کیا بات ہے کیا بات ہے یہ تو صدری نسخہ سبحان اللہ کھو تو بکر بعضہ نے حوالہ دیتا ہے کہ حیات الحیوان دا حوالہ ہے لیکن میں صدری نسخہ لئی ودا تے پتہ تو آنو یہ تے گال دی چاسی ڈاٹی آ جڑا مکھی دا چھتا ہوندا ہے ہر مکھی دا روم وکھرا ہے سائن دی ماں مری پئی ہے سائن دی کوٹھا بنا ہی نہیں سکتی ہر مکھی اپنے کمرے چ او مڑ باروں چوس آمین رس علونے سلونے کوڑے مٹھے زریلے اور جڑی ملکہ ہوندی اوہا ربو کا النحل قرآن آدھا اساں جڑی مکھی سردار ہوندی ہے اللہ دی طرف وہی یعنی الہام کردہ ہے انیتا خذی من الجبال بیوتا رب آدھا پہاڑاں چ گھر بنا یہ ولی پہاڑاں چ راندن جنگلاں جملہ دل دی تختی تے لکھ عمر ملکہ نے ایک سکوٹی فورس بنائی ہوئی ہے یہ دی ڈیوٹی ہے بھئی جس لئے مکھی چوس کے آوے رس عمر دا منہ سنگ دی ہے بھئی انہی ہم دی پئی ہے یا درود ہی پڑھ دی کیا بات ہے سبحان اللہ یہ درود پڑھ کے آوے تا کوڑے ہی مٹھے ہوئیں دن اندر وڑن دیں دی کوارٹر ہے تے جے درود نہ پڑھے تو انہیں زریلہ لئی ودی ہوندی ملکہ دا ڈرے بے دی کنی لا سٹ اے درود نہیں پڑے اگلا مکھی خراب کروے کوڑا کروے بیساک جتے چھتے ٹنگے کھلوتے ہوندر اتھے وان کے ویخلا کئی مکھیاں تلے پہ کناں دے دھاڑ پہ ہوندی کناں دے سیر اے اوے نہیں جڑیاں درود نہیں پڑھ دی اگلے وان کو چاس آ گئی اور پیر دے قدمہ دے خیرات میں منگدہ تیرے کو لوں صدقہ پیر دے قدمہ دے خیرات پہ منگنا ہوں کیڑی شاہدی اوے تیل نال تو مکھی دی مکھی چنگی رہی یہی مکھی درود نہ پڑے اگلی واڈ ٹوک سے دیں دیئے تھے اتھے درود نہ پڑھیں تو پچھو نمازہ ٹھوکی کھلوتا ہے تو وگ گئے ہو جیڑا بڑھڑا تاش کھیڑ دا چوپر ہوئے باقی سبحان اللہ کبر ہے لتائن گوڑے نہیں ساتھ دیں دے سوٹی ٹیک کے موڑی آیا بیٹھے ہی پتے تے پتہ ٹھوکی حیاء کر مر نہیں انہی اگلہ دا وزن کریں سبحان اللہ اچھا ٹیم جیڑا میرا تیہ میں مکائی بیٹھا میں تو نہ کہ میں صرف آج چہرہ بھی کھامنے لیکن چلو ایک گل سبحان اللہ فرمائشی گل بغیر فرمائش تے سو
नारे तकबीर, आवाज बुलंद, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, आस्ताने अली सिराज शरीफ, आस्ताने अली सिराज औलिया दरिया खान शरीफ, आस्ताने अली सादिक अबा शरीफ, नारे हैदरी। ਇਹ ਤਾਂ ਕਰੀਮ ਲੋਕ ਇਹ ਡੱਕਿਆਂ ਨੂੰ ਛੁੜਾਈਂਦੇ ਨੇ, ਅਗਰ ਨਾ ਪੜਾਏ ਤਾਂ ਅਗਲੇ ਕੇਸ ਚੱਕਰ ਅੰਦਰ ਹੁਣ ਦੱਸ। मेरा समुद्री वादा है मैं पहुंचना है, लेकिन हुक्म हो गया सुभान अल्लाह। और फरमाइशी वाकया ते इजाजत कुरान हदीस दे सुच्चे मोती दे रहे हैं, इंशाल्लाह मौका बनया तो राज के वास होना चाहिए। आज कोई सेक की लाए जाओ। मेरा पीर चिश्तिया दा शहनशाह, वाह क्या बात है। बगैर फरमाइश दे पे सुनना लोग फरमाइश करने तो बगैर फरमाइश। अजमेर शरीफ आया, अना सागर तलां दे उत्ते बुत पिया, मेरा पीर गया, लोग वदे किवें वदा ओ सकी पुत फरमा शर्म नू आंदी ओए बुत्ता बेईमाना के पुत्र देवने आ सोने नबी दा कलमा पढ़, चार अगर सोनी दाढ़ी रख, नमाज पाबंदी, अगले साल पुत्र नो भी तो पीर नु फते। एक नु मैं आके दाढ़ी रख, रब पुत हो सके देवे ना देवे दाढ़ी अपने तो। जेड़ा बंदा चांदा नरीना औलाद सोनी दाढ़ी रखे जे पुत्र ना हो तो मैं ये गल मेरे उत्ते इतबार ना भी रूहानी फैज दे उत्ते खुदा ना खाता मुनकरों में किसी डॉक्टर को पूछे जवान के समझ ना भी आवे सुभान अल्लाह की। जेड़ा जुमला तू किवें वदा ओ सका जी मैं बीमार हां शिफा फरमाओ बुत्ता बेईमाना के शिफा देवनी फी फातिहतुल किताब शिफाउन लिकुल्ले दा अलहम्द कुल शरीफ पढ़ के फूक मारी ओनु शिफा ओ कलमा पढ़ के नबी पाक दा सुभान अल्लाह। मंदिर खाली हो गया, अल्लाह वाले दा डेरा आबाद हो गया। अल्लाह उच्चा सुभान ओ जेड़ा हा ना पृथ्वीराज बर्रे आज़म एशिया जिसले हिंदू पाक हिक्को आ ओदा शहनशाह वड्डी हुकूमत सिखनी दा पुत्र हो गया। उसका बाबा उठियो बंदे साढ़े तरोड़ी वही ना कि कल नू धरना दे के हुकूमत ही ना खास लवें। उठी तवज्जो है उठी इत्थू करामातुल औलिया हक़्क़ुन शराक़त वली दी करामत बर हक है। बाबे चाया मिट्टी दा लोटा जेड़ा काफरां दा वड्डा बोता ओदी झोली शादी ओदा ना हा ओदी झोली च रख के पास ओ मैनू नहीं बाण देंदे तू क्यों बैठा। उठी लोटा भर ते मेरे नाल टोर काफरां दा खुदा पीर दे लोटे भरी वदाई। लोग हैरान हो गए, लोग राजा ओ पृथ्वीराज ओ शहनशाह ओ होर बाबे नु बजा आपा बुद्ध दी पूजा करे इधर आ गए ओ पीर दे लोटे भरी वदाई और बाबे नु बजा पे ला गया ये साडे बोतल नु छेक लगी है। मेरे पीर दे कोलो आया आप फरमाया ओए हाली त टुरदा डिठई आखे त बुलावा ओ सका बोले त होर के चाहिदा। आप फरमाओ शादी बोता ए तेरी पूजा करें दिन तू खुश है ओ सका जी मैं त इना दे उत्ते करोड़ लानता गलेना भाई आप ही जहन्नम सर से मैनू विच रगड़े। हजारों लोग कलमा पढ़ के नबी पाक दे गुलाम ऊंची आवाज सुभान अल्लाह। अल्लाह करे जेदी आवाज उच्ची पक्का नमाजी बन सुभान अल्लाह। उच्ची आवाज सीने दा जोर माल जान इज्जत आबरू दी जुमला बड़ा अजीम। ओ राजे सोचिया भाई एदी गैरत मुर्दा कराए माशाअल्लाह किराड़ी सदी हुसन दी पैक कर परी तैनू सोने नाल तोल दी सा वांज पीर दी गैरत मुर्दा कर ओ सका दा बंदे दे चा बाहर लोक बवे मैं पीर दा कुंडा खड़काई सा दाम करावण पीर कुंडा खुले सी माज़अल्लाह शहीद चक्र सा अल्लाह तुहाडी साडी ने सोने शहजादियां दी सब दी हिफाजत फरमा। अक्सा इज्जत नु हाथ पिया पैंदा हा मुरीद दी चोप उस बक्के करा मसीत च मौलवी भजावना होता इल्जाम लाओ ठेडे खांदा गया पार्टियां दुआडियां मजीद च मौलवी नु बजाई खलोता ते दुआडे पासे तो भाई खैर हो सी दादे पासे गांगे लत्ते पे 6वें महीने देवने अंदाने मौलवी नु छिमाई दे हर रोज 200 बंदे दी नमाज जाके उत्ता लै वैंदा छिमाई देवने अंदाने 20 शेर ओशो दा दियां गट्टू चाहिए दा साइकिल ते आप राती ढेरियां कोज लई एक दे तो पट्ठे दे लायसु दुए दे जो है मियां जी खान साहब मलिक साहब पट ओ सकल साईं कल तुहानू पट्ठे ना दिते आज मुड़ मुंह चाहिए हम दियो मैनू ईमान नाल दस चा भाई दुए दे पट्ठे वट्टे ना आया तो उन्होंने मेहने दिते नहीं मौलवी तो कदी नहीं आखे कल तुहाडा जनाजा पड़े आज मुड़ चाहिए हम दियो उदी लू का दरकार मौलवी सुभान अल्लाह सुभान अल्लाह क्या बात है चिश्ती साहब जी बस करेंदा पिया गल तो पूरी करा आमीन सुम्मा आमीन सोने दी जुबान ही मुबारक सुभान अल्लाह उच्ची आवाज
ایڈے ڈھلے سبحان اللہ تے میں اٹھیندا پیا نے جملہ جلدی تختی تے لکھ چھوٹے سے اللہ صاحب کا نور بشر فارقی نے تھوڑا جی حضور سبحان اللہ شہزادے چھوٹے بھائی محبوب الحسن پہ آدن بھائی نور بشر دا فرق کی دسی سیدہ طیبہ طاہرہ راشدہ مرشدہ کریمہ سخیہ جوادہ عالمہ فاضلہ محققہ مفسرہ مدققہ فقیہ تقیہ نقیہ زکیہ حبیبہ حبیب رب امی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرمان دین کنتو ادخل الخیط فی الابرت لبیاد وجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی حال الظلمہ فرما دیا حضور ایڈے سونے ہیں جو میں انہیرج بیٹھی ہوں سرکار آونجے نا نبی پاک دے چہرے دی روشنی ہے جو میں سوئی آئی دھاگا قاتل آئی دیا اللہ جی تیرے کولو 500 وارڈ بلب دی روشنی ہے سوئی آئی دھاگا نہ دکی بشر ہے یا نور ہے دیوارہ تے لکھنا ہے نوکر امی ایسا دا نوکری کرنی ہے تا امہ دا عقیدہ ایمان پیو دا بان عقیدہ کسے باشد کوئی ملہ کسے مسلک دنا نہیں سبحان اللہ کراڑی بندے دا بہائے میرا پیر کنڈا باندھ کر کے نماز پہ پڑھتا ہے اے ہن دروازے سوراخاں تو ویدی رہ گئی جیسے میرے پیر سلام پھیرے نا اے مرد سوراخاں چ پیر اگر جا نماز تے لائے 40 رکوع والی صورت پڑھی ہے تے ہن اللہ دیاں ضرباں کنڈا کھول میرا تے سر پاڑ دا میں تے بخار ڈاٹا ہے آپ فرمایا دفع ہو ون شریف زادیاں ادھی راتی کرو بایا جدے موبائل اس کی صدی دی بہن دا غلط نمبر ہے چپ رہے باقی اونچی آواز نہ سبحان کیا بات ہے جتنے اللہ کرے جی میں سبحان اللہ آکھیا نے صدقہ پیر دے سونے مزار دا تواڈے موبائل پاک ہو میریاں تواڈیاں جوانیاں پاک موبائل پاک سبحان اللہ تا آکھیا نے عمل کرے سو تا چاہتا ہوں کراڑی کی آکھیا تے میرے پیر کی آکھیا جے تواڈا موڈ ہووے تا کراڑی پہ یادی حسن میرا کدے مرد جوانیاں جھک دے نہیں میرا پیر آکھیا جنہ حسن نبی دا ویکھ لیا کدے غیر والے ہو تک دے نہیں آئے ہے کراڑی پہ یادی معشوق جے اپے ہی آ جاوے عاشق کے اوتھوں نس دے نہیں میرا پیر آکھیا اسی کہتی ہیں ظلف محمد دے اساں جال دے اندر پھس دے نہیں کراڑی پہ یادی ہے تسی من دے کیوں نہیں حکم میرا تسی موت کو لوں کیوں ڈر دے نہیں میرا پیر آکھیا اسی بردے زندہ نبی دے کوئی مار بھی دے ویتے مر دے موڑ سونی فرمائش تے سبحان اللہ اچھا ایک مہینو ٹکریا چستی جی اے جڑے گنبد بنے کھلوتے ہیں شرک نہیں مخ نہیں یعنی کیوں مکھ وڈیاں دلیلاں تے وڈے عالم کول مینوں اے دسو بھئی اے جڑے گنبد ہیں تساں کدن آئے ہو تے اساں کدن یعنی تساں سنی بریلوی جڑے ہو تساں تے صرف انہیں 150 سال تو آئے ہو پیچھے تواڈا نہ ہی کوئی نہ میں کہ تساں اساں سلفیاں ہیں ڈائریکٹیاں ہیں حضور دے زمانے تو پہ ہم نے ساڈا کیدا تے مٹھو پہ ہم دے میں کہ اساں 150 سال تو تساں 1400 سال تو مسلک لئی ودے ہو اے گنبد کدن بنے تے سونے پیر دی فرمائش جنہیں تو چا دس مکہ داتا صاحب علیہ رحمت گنبد بنے تقریباً 900 سال ہو منا لے بابا صاحب دے گنبد بنے تقریباً 700 سال حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پاک گنبد بنے دی تاریخ تقریباً 1300 سال میں کہ مولی جی گنبد بنے 1300 سال تو تساں آئے ہو 1400 سال تو اساں آئے ہیں 150 سال تو مڑ بنائے کہیں میں نو آکے چوکے چنانچے کا لیکن ماں کا ماں تا تینو دے سا گوگو انج گوگو دے سا جو تیرے آمیں باہر آمیں اسا تا پچھے آئے ہیں بنائیں دے یا پو فتوے یا آپ تو کہن دے ہو معلوم ہے آج جدن تو گنبد آ رہے ہیں سنی بھی ادا تو آ رہے میرا قاری جوید احمد سلطانی 3 مصرے چمن علی نات دے پڑھ دے میں تقریباً 10 منٹ اتے لائی بیٹھا تے دعا کرو اللہ کرے اگلے نالی وعدہ وفائی ہوئے 10:30 دا وعدہ 11 تائیں تے سمندری اپڑ ونجا سبحان اللہ اچھا کرو اٹھیمنا نہیں 3 مصرے چمن علی نات دے تے مور سونے پڑھن والے بیٹھے درود شریف پڑھو